صحابی پاک پر ایک کتا تے پلیت اے دا ذکر کیوں پیا کرتا ہے؟ میرے بل دیکھو اللہ دا قرآن پکار کے آتا ہے تو کتے دی قسمت ویدہ پہ ہے میں بلیاں دی نسبت ویدہ پہ نعرہ تکبیر ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری دامے بابا بلند کر کے پیر سیال لاجپال سمجھو بھائیو کتے دا ذکر قرآن تے اچھا ولی بھی بڑے لجپال ہوندن انہاں فرمایا کتا ہو کے ساڈے نال محبت پیا کرتا ہے ساڈے نال عقیدت پیا رکھنا ہے لے مڑ اسی بھی بڑے لجپال ہونے ہیں اتن تک جنت وچ نہ جسائیں تینوں جدوں تک نال نہ لے جسائیں گئے ہن تفسیراں والے لکھ دین او کتا بھی جنت وچ جاسی کیوں اس نمازاں پڑھیاں نہیں اس روزے رکھن نہیں اس تبلیغ کیتی نہیں کیوں جنت وچ جاسی ولیاں دا ادب کی تس ولیاں دے بوے تے بیٹھے اسے واسطے تے میں پیانا چنگیاں نال ساڈا پیار ہے جتنا پیارے زور لا کے آکھنا ہے انج دیاں محفلاں روزانہ نہیں ہوندیاں میں آکھیا پیر بھی روزانہ نہیں ہوندے محفلاں بھی روزانہ نہیں ہوندیاں میرا وجدان ہے خواجہ قمر الدین دی روح آئی ہوئی ہے خواجہ حمید الدین صاحب دی روح آئی ہوئی ہے او ویدے پید میرے پوترے واسطے کتنا سونا استقبال پہ کرتے ہیں بلکہ آکھو چنگیاں نال ساڈا پیار ہے چنگیاں نال ساڈا پیار ہے انشاءاللہ ساڈا بیڑا پار ہے انشاءاللہ ساڈا بیڑا پار ہے انشاءاللہ ساڈا بیڑا پار ہے برکت دے وے تیرے سوزی چھوڑ برکت دے وے میں جملہ آکھن لگا اوے اصحاب کعب ہور نے خواجہ قمر الدین ہور نے خواجہ شمس العارفین ہور نے حضور امیر شریعت ہور نے او عیسیٰ نبی دی امت دے ولیان پیر سیال محمد مصطفیٰ دی امت دا ولی سبحان اللہ پیر سیال لاجپال جی میں میرا نبی نبیاں دا سردار میرے نبی دا قرآن کتاباں دا سردار میرے نبی دی آل بیت سارے نبیاں دی آل بیت دی سردار میرے نبی دے صحابہ سارے نبیاں دے صحابہ دے سردار میرے نبی دی امت دے ولی ساریاں نبیاں دی امتاں دے ولیاں دے سردار آقا دی اس امت دے ولی پہلی امتاں دے ولیاں دے بولو سردار نے کہ میرے حضور امیر شریعت شاہ جی قبلہ پیر سید شرافت علی شاہ جی میرے حضور امیر شریعت فرماندیان پیر سیال دا فیض آج بھی ٹھاٹھا پیا مارتا ہے پیر سیال دا فیض آج بھی موج بچے پر کوئی میرے علی والا پیار لے کے آئے پیر سیال لاجپال توجہ ہے میرے بھائی ایک کتنا لجپال گھرانہ ہے میں پڑھے ہے انوار قمریہ وچ میرے پیر سیال دی شان دی کتاب ہے او دی وچ میں پڑھے ہے ایک بندہ سندھ وچوں آوے پیا حضور شیخ الاسلام والمسلمین غریب نواز دا زمانہ نہر دی پٹڑی تے آوے پیا سڑکا ادو گھٹان نہر دی پٹڑی بڑی بہترین بڑی ہوندیا اس تے آوے پیا کسے ضرورت واسطے گڈی تو اتریا
اچانک گڈی ریڑی تے نہر وچ چلی گئی ہن پریشانی دی عالم وچ کہ سفر دور گھر بھی دور پیر خانہ بھی دور درمیان وچ کھڑا ہے اچانک ایک کرین والا آیا اونے کرین پائی گڈی کٹ دیتی اونے سلف ماریا گڈی سٹارٹ ہو گئی او بیٹھا سیال شریف پہنچیا جدو پیر سیال لجپال دی بارگاہ وچ بنگلہ شریف جڑے پیر بھائی جاندے ہو پتہ ہی نے بنگلہ شریف دے سامنے گیا کہ گڈی روکی کہ پیر سیال اگوں بنگلہ شریف دے سامنے کھڑے آن سونا چن سونا چہرہ سونی چمک سونی دمک پیر سیال لجپال نے گڈی تو ادھر دے نو فرمایا او بیلیا گڈی کھڑی کریے تے ہینڈ بریک تا لا نہیں کرو آپ بھی اوکھی ہوندی ہو سان بھی اوکھی ہوندی ہو ہائے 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 پیر سیال لجپال لجپال کتھے دا واقعہ ہے پیر کتھے ہے حضرات گرامی پھر او کی یاد ہے در مرشد دا خانہ کعبہ او در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کری والا کہ چل دوارا ملی یہ کیا کہ عاشق دے ہر مشکل دی کنجی یار محبت نہ رکھو ہر مشکل دی کنجی ہر مشکل دی کنجی یارو ہاتھ بلیاں دے آئی بلی نکاح کرن جس ویلے تے مشکل روے نکا سبحان اللہ ایک کرامتاں قرآن تو ثابت ہیں کوئی اناکھے کاری صاحب ایمیں واقعہ بیان کر چھڑے ہے اے دنالو عجیب واقعہ قرآن اچ موجود ہے پر ذالک الکتاب لا ریب فیہ اس کتاب اچ کوئی شک نہیں دنیا نو پتہ لگ جاوے ولی دی کرامت برحق نبی دا معجزہ برحق آؤ سلیمان پیغمبر دے دربار وچ اللہ دے نبی فرمایا کون ہے جڑا ملکہ بلقیس دا تخت ایک مہینے دے سفر تو لیا سبحان اللہ یہ قرآن ہے 19 پارہ ہے سورۃ النمل ہے اللہ دا قرآن ہے فرمایا کون ہے جڑا ہوتا ہے تخت لے کے آوے تے میرے بل توجہ تخت کتنا ہے تخت کتنا ہے 80 گز چوڑا 80 گز لمبا 40 گز چوڑا 7ویں کوٹھڑی وچ ملک سبا وچ پیا ہے قرآن دا واقعہ ہے 7ویں کوٹھڑی وچ پیا ہے تے اللہ دا نبی یاد ہے ایکم یاتینی بعرشھا قبل ان یاتونی مسلمین کون ہے جڑا ملکہ بلقیس دا تخت لے کے آوے جن کھڑا ہو گیا قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک میرے بل توجہ حضرات بیٹھو جدو پیر سیال دی آمد ہوئی تو انہوں دسائیں انشاءاللہ استقبال بھی کرسائیں محفل بالکل جاریت ایک باری محبت نے بیٹھ کے سماعت فرماؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ہاتھ بلند کر کے پیر سیال تسی ایویں سکون نال بوو اسی سارے ہی تواڈے نال ادب نال انہاں آپ دا استقبال کرساں لیکن ہن کیونکہ جو کو میں پڑھ رہا ہوں میں قرآن دی آیت پڑھ رہا ہوں تسی یہیں رڑکے ودے ہو یا ادے ادے ویدے پہ ہوتے بھی ادب دیکھ لیں پیر سیال سانو ادب ہی تا سکھائے پیر سیال لجپال دا ایک جڑا شان ہے نا آپ نو آکھے جاندہ ہے شیخ المؤدبین ادب کرن والیاں دے سردار آپ دا ادب کائنات وچ مشہور ہے جیو جیا پیر سیال لجپال ادب کیتا ہے اس زمانے وچ
اتنا ادب والا پیر اور کسے نہیں دیکھیا جی میں سیدہ نو پیر سیال منی ہے پورے پاکستان دی ہر گدی نو دعا ہتھاں نال سلام پر جیڑا ادب سیدہ دا پیر سیال کر کے بکھایا ہے بے مثال ایک نہیں ادب نظر نہیں آیا تو آیت میں پہ پڑھنا تسی اللہ دے قرآن دی آیت تے بولو ذرا سبحان اللہ آپ کی گڈی اسی تے انشاءاللہ اسی سارے استقبال کر سائیں اپنی اکھاں بچھا کے پر ایک باری تو سنو نا اللہ دے نبی کی فرمایا کون ہے جیڑا تخت لے کے آوے جن کھڑا ہو کون کھڑا ہو دیو بڑا جن آدھا میں لے کے آؤں پر میں کتنی دیر اکھے جی دیر کیڑی لونی ہے تہاڈی مجلس جاری ہے مجلس دے مکن تو پہلے میں تخت لے کے آ جا مجلس مکسی نہیں تو میں تخت پیش کر دیسا آپ نے فرمایا نہیں مینوں تے اے دے نال وی جلدی چاہیے کون اے دے نال جلدی لے کے آوے جن بہ گیا ہن کون کھڑا ہویا امت دا ولی حضرت آصف بن برخیہ اللہ دا ولی اس امت دا ولی یاد ہے قال الذی عنده علم من الکتاب جدے کول کتاب دا علم ہے کتاب دا علم ہے او آدھے انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک یا نبی اللہ تھوڑے اکھ جھمکن تو پہلے ایک مہینہ جامن تے لگ دے ایک مہینہ آمن تے لگ دے میں تخت پیش کر دے سا میں اسد صاحب ایدہ ترجمہ انج کر سا اس آکھیا یا نبی اللہ نظر تو سا کرنی ہے تخت میں پیش کر دے سبحان اللہ نظر تو سا کرنی ہے تخت بولو تخت میں پیش کرنا ہے حضرات گرامی مڑ قرآن گوائے فلما رآہو جدو نبی نے نظر کیتی تے ویکھیا سامنے تخت سامنے تخت کتنا سفر ہے ایک مہینہ جامن تے ایک مہینہ ایڈا وڈا تخت پر اک جمکن تو پہلے پیش کر دیتا ہے ہون اگلا جملہ میرے پیر سیال خواجہ محمد قمر الدین رحمت اللہ علیہ کو ایک بندہ آیا ایک بار یہ تھے ذکر امام پاک دی نا محفل کرائی جائے نا بھائیاں تے میں حاضر ہویا ہم شاید ہو تو بیان کیتا ہوئے جو کیتا ہے تے دوبارہ یہ ہو جاسی نہیں کیتا تے پہلی باری سن لو حضرات گرامی آپ دے کو ایک بندہ آیا تے آکے آدھا میں تو اڈنال مناظرہ کرنا ہے کتاب میں لے کے آیا مناظرہ کرنا ہے میرے مرشد پیر سیال فرمایا مناظرے بڑی ہو گئے گل کر تو کی کرنا چاہنا ہے آپ فرمایا مناظرہ نہیں آج نگاہ نال مناظرہ کرنا ہے او ساکھیا جی کی میں آپ فرمایا نجف بل تمی منہ کر نجف بل میں بھی منہ کرنا یا علی نو تو بھی ساتھ یا علی نو میں بھی سمجھنا یہ تیرے پکارن تی علی آوے تے تو سمجھا کہ میرے پکارن تی علی آوے تے میں سمجھا پیر سیال لجپال توجہ ہے یہ ادھر او ہے نا یہ تے قرآنی واقعہ مہینے دی مسافت تو تخت لے کے آ گیا پر آپ نے سیال شریف اچ کھڑے ہو کے فرمایا نجف اشرف دے والی نو صد مارنے ہیں یا مولا علی بیکھلا یا مولا علی بکھا چا تے جے ایتھے کھڑو کے مولا علی دی زیارت نہ کراما تے پیر پٹھان دا نوکر نہ کھی آج علی کو پوچھ دی ہیں یا علی اے تیرا یا خواجہ قمر الدین کے کون زارا تا بندہ پیر سیال لجپال چنگے مرشد پیر زمانے تے اللہ دیندہ قسمت نال ہے ہوئے کامل پیر تا تار پوندے نا بیڑے بڑی ہو یار میں سال ہے ہون تو کہ قبلہ پیر اختتام دی طرف پہنچان لگا توجہ ہے میرے وقت اے ہون گل نال لے کے جانی جڑا ہون تک سنے اے عقیدہ بھی درست ہویا عمل بھی لیکن اے ہون جڑیاں میں گلاں کرنی ہیں انہاں نوں دھیان نال سننا ہے تے نال بھی لے کے جانا ہے ایتھے دریاں تے رکھ ساڈا حال اے ہے
قبلہ شاہ جی تقریر ہوئی نا سنا بھائی مولوی صاحب کی ہوئی اگر جی بڑی سونی تقریر کسی نے بڑی پسند تو سکتا مولوی تا تقریر کوٹھے تے ٹنگ چکی پر جو پوچھے اب مولوی اور آنکھیں کی ہے آنکھیں کوئی نہیں پتا کی آنکھیں کوئی نہیں پتا اے جڑے ہوں میں جملے بولنے نے انہاں نو بھلاونا نہیں ترائے چیزاں دا جدوں تک اہتمام نہیں کرنا فیض کامل نہیں ہونا تین چیزاں کنیا چیزاں دا تین چیزاں دا جدوں تک اہتمام نہیں نہ کرنا فیض کامل ذرا زور نہ بولو فیض کامل نہیں ہونا پہلی چیز کہ اپنے مرشد نال محبت کرنا بولو اپنے مرشد اچھی بولو مرشد محبت کرنی ہے تو کیوں جی محبت کرنی ہے ہائے ہائے جی میں میرے پیر سیال دی محبت ہے نا کہ اپنے پیر خانے تے حاضری دیتی تے کمیں حاضری دیتی توجہ ہے کہ ایک ہستی بڑی نورانی ہستی توسا شریف آئی تے پیر سیالو تے حاضران اپنے پیر خانے تے سبحان اللہ تے کسی آکھیا فلانی بڑی ہستی آئی ہے تے جائیں زیارت کرنی اس بڑی ہستی دی جا کے کر لو سارے بھج پہ کہ بڑی ہستی ہے زیارت کرنی ہے تے پیر سیال بیٹھے لوگا کیا حضور پیر پوچھیا سارے گئن بڑی ہستی آئی ہے زیارت کرن گئن انج دی ہستیاں کدی کدی ہوندیاں تسی نہیں گئے انہاں ہاتھ بن کے عرض کی تھی جے دے کول او ہستی آئی ہے میں انہوں چھڑ کے کیویں جاواں پیر تو علاوہ ہور شے کوئی نظر آوے ہی نا انہاں کہا جی ہستی بڑی ہے پر میں جس بوبے تے بیٹھا میں نو یو کافی سبحان اللہ میں جس در تے حاضرہ میں نو اے دار ہے حاضر ہے ایو میں نو قبول ہے ایو میں نو پسند ہے تے اسد صاحب اگلا جملہ آخر تک بندے سنن جدو مرشد نے ویکھیا نا اپنے مرید دی محبت پیر سیال لجپال دی مرشد محبت ویکھی تے مرشدہ کیا یا رب سائیاں میرے پیر سیال نو رنگ لائیں یا رب سائیں میرے سیال نو رنگ لائیں بولو بولو اے مرشد دے لفظان یا رب سائیں میرے سیال نو رنگ لائیں تے ایو رنگ ہی ہے میں تو الحمدللہ بڑے دور دراز علاقے میں بھی گیا عراق بھی گیا مکہ مدینے کئی باری الحمدللہ حاضر ہویا بغداد شریف کیا کربلا شریف کیا جتھے بھی ویکھے آنا پیر سیال دا فیض نظر آ جائے جس علاقے وچ جاؤ اوتھے الحمدللہ فیض ہے ایک یہ مرشد دی محبت آ تے مرشد پھر کمی ران دیتی ایک دے نا لکھیا ہے پیر سیال لجپال تو سے شریف جدو جاندے ہیں تے رات نو جڑا لنگر عمدہ نا او نہ کھاندے میرے ول لکھیا ہے ہر توسا شریف دے آستانے دے جڑے ہستیاں نا انہاں دے بوبے تے رات نو جا کے انج جھوڑی پھیلا کے بھیک منگدے اللہ اکبر ہر پیر خانے تے صاحبزادے دے دروازے تے انج جا کے بھیک منگدے تے ایک دن نوکرانی آئی تے آپ نے چہرہ لکایا ہویا اس پہچان لیا تے اس جا کے پیراں نو عرض کیتی حضور سیال شریف والے خواجہ محمد قمر الدین آئے کھڑے خواجہ قمر الدین آئے کھڑے تے بوئے تے کھڑے تے آپ اندروں کھانا بھی لے کے آئے تے فرمایا قمر الدین کاشا تو سے شریف بھی ران دیو کاشا ایتھے بھی ران اے ہے عقیدت پہلی گل میں کی عرض کیتی کہ مرشد خانے نال محبت ہو گئی بولو مرشد خانے نال محبت ہو گئی محبت بھی غیر گل نہیں ہوئی اگلی گل میرے ول ویکھو اگلی گل ادب ہو گئی کی ہو گئی پیر خانے دا بولو بولو پیر خانے دا ساڈے پیر سیال لجپال دا ادب کیا بھائی جان مدینہ پاک گئے مدینہ پاک تے غلام نو فرمایا جا میرے کفن دی چادراں خرید لے
کفن دیا چادراں غلام خرید کے لے آئے، وہ بھی بڑے بڑے عالمان تے فرمایا مدینہ دی گلی وچ بچھا چھڈ، کسے مدینے دے کتے دا میرے کفن دے تے پیر لگ جائے۔ کتا تو میں آکھیا نا، او تکی آندے مدینے دا فقیر، تیڑے باندیاں دی میں باندڑیاں، تیڑے نام تو مفت بھی کاندڑیاں، تیڑے در دے کتیاں نال ادب۔ اے ہا ادب آپ، اے ہا ادب آپ۔ سیال شریف ایک واری نا قوال آیا، تونسا شریف دا قوال، ادب دی گل، تونسا شریف دا قوال آیا تے آپ راتی نکلے تے او قوال جڑا نا حکا پیندا، کوڑو لنگے تے او قوال تونسا شریف دا بڑا پریشان، جڑا بندہ حکا پیندا نہ لبے او دی کی حالت ہوندی، حکا پیون والے جان دے، او بڑا پریشان۔ خواجہ صاحب کوڑو لنگے تے آپ فرمایا بزرگو خیر ہے؟ انہیں پوچھا تسی کون ہو؟ تے پیر سیال فرمایا میں غلام ہاں۔ وہ اگو کوڑی کے بولے غلام غلام آدھے رہن دیو، گل مندے نے۔ آپ فرمایا دسو تے صحیح کہ میں نو حکا چاہی دے، حکا چاہی دے کہ آپ فرمایا غلام انہیں لے کے آمدا ہے۔ ہن آپ نہ کدی حکا نہ پانی پایا نہ کدی اگ رکھی، ایک ڈھاری تے گئے، اوتھے ایک بیلی نو جگایا تے انہوں آکھیا تونسے شریف دا قبال آیا ہے تے انہوں حکے دی حاجت ہے، پر اج میں تیار آپ کرنا، تیار ہے میں آپ کرنا۔ ہو سکے حضور میں تیار کر دینا، فرمایا مڑ چلو تیار کر دے، پانی پورا کر کے اگ رکھ کے جو بھی ہوتا سلسلہ کر کے پھدونا مینوں آئی تو بھد کے نہیں لے جاؤ۔ انج آپ نے وہ حکا تیار کر دیتا، آپ خود لے آئے، قبال دے سامنے رکھیا، پہلے تو سیانے کوئی نہ، جدو کچھ حکا پیتا طبیعت سمڑی جی تے ویکھیا تے پیر سیال قدمہ نو پھد گیا، فرمایا نہیں اسی غلام ہی آئے۔ ایک قبال جدو توسے شریف گیا تے توسا شریف جا کے پیرانو دسیا جی تو اڈا تا ادب انہا کرنا ہی ہے، توسے دے دربار تے ادب تے شہزادے تے پتران دا ادب تے انہا کرنا ہی ہے، انہا قبال دا اتنا ادب کیتا ہے۔ آپ نے اس مقام تے فرمایا اگر کسے سچا مرید بیکھنو بے تے خواجہ قمر دین جزاک اللہ جزاک اللہ۔ اگلا جملہ اچھا ادب محمدی شریف جتے میرا گھر جامعہ محمدی شریف، مولانا محمد ذاکر رحمت اللہ علیہ دے ابا جی مولانا عبدالغفور صاحب، وہ بہت بڑے ولیان، بہت بڑے ولی کاملان، یعنی صاحبزادہ قبلہ محمد قمر حق دامت برکاتہم العالیہ دے پردادا جان، اونا دا ادب انجا کہ ساڑھے محمدی شریف تے ایک مچھیا تے او کسے کنا سیالاں کو کتا لے کی لے تے اوس او دے گڑ گھڑ چھڑیا گھنگرو تے او جس لے گڑی بھی چلنگے آنا تے مولانا محمد ذاکر رحمت اللہ علیہ دے ابا جی اٹھ کے کھڑے ہو گئے، لوگا کہ حضور ہے کیوں؟ فرمایا ایک کتا سیالاں کو لوایا ہوا ہے، ایک کتا کتھوں آیا ہے او دے گل ٹلی آنا جس لئے وہ کھڑکے تے آپ اٹھ کے کھڑو جامن سیاللہ کو، یہ ادب ہے، ادب ہووے محبت ہووے۔ دو گلہ ہو گئی ہیں، پیڑی گل کی یا کی ذرا سبق دوراؤ تو صحیح، بولو تو صحیح، پیڑی گل کی اچھی بولو زور نہ محبت ہووے تے دوئی گل کی اے تا ایک جملے تے پیر سیال دے میں واقعہ سنا میں تے زندگی گزر سکتا ہون تریہ جملہ بے پیر نال محبت بھی بندہ کرے، پیر خانے دا ادب بھی کرے تے تری گل سنیا توجہ نال، تری گل یہ ہے کہ پیر خانے دے آنکھیں بھی لگے، پیر خانے دے بول دے نہیں اللہ سرکار بولو تصریح، پیر خانے دے بندہ آیا تھوڑی جی اوکھی گل قبلہ شاہ شرافت جی آیا گل تھوڑی جی اوکھی پہ آنکھیں بھی لگے، ہون پیر کی آندے نماز چھڑو کے پڑھو ہون ہوڑی، کیونکہ اسی او سننی ہیں لنگر دیا ماشاءاللہ کتنیاں دیکھا پکیاں پر وہاں مجالے سوتے تک کا شاہ نظر آ جاوے، لنگر ہوئے تے آنے قربان جانیاں
تے جے نماز واسطے آکھیے تے موڑ آنے ملتان جانیا لنگر واسطے قربان جانیا تے نماز واسطے بولو اب پوچھی وے نا مار کے کڑو بھئی پیر سیال دور سے جاسے اکے کیوں نہیں ٹپ ٹپ تے لنگر بھی کھاسے اکے ہپ ہپ 7 پیالے بھی لپ گئے دار دے تے نہیں چھڑتے تے جے نماز پڑھ سے اکے او دی باری کاچ پاک بیٹھے ہو کے چلے گئے آج لائی پیر سیال دی محفل چاہے ہو پیر سیال ساری زندگی نماز چھڑی زور نہ بولو نماز چھڑی نماز پیر سیال کیوں اے حسینیان تے حسین نے سجدے بھی سر کٹایا امام حسین نے سجدے بھی سر کٹایا ہے کہ اے ماما بہنا نمی اکسا ماما بہنا ہو پیر سیال دی محفل چاہیوں مسلن بھی ٹائم دی بھی آئے قرآن نو بھی ٹائم دی بھی آئے گھر دا سالن بھی پکاؤ روٹی بھی پکاؤ برتن بھی دھوو کپڑے بھی دھوو بچیاں بھی تیار کرو پر نہ بچیاں قبرچ کم موڑائی نے نہ بھراما قبرچ کم موڑائی نے نہ گھر دا مال قبرچ کم موڑائی نے قبرچ کم موڑائی نے تے نماز کم بولو قبرچ کی کم موڑا ہے ماما بہنا مسلے نو ٹائم دیو نماز پڑھی کرو اگو رمضان شریف پہ ہوندہ ہے مہینہ برکت والا ہے اس مہینے نو نبی پاک فرمائے میرا مہینہ ہے شعبان و شہری ہے میرا مہینہ ہے تو پیر خانے دے آنکھیں بھی اچھی بولو پیر خانے دے آنکھیں بھی محبت تے ادب تے وہی قبول ہے نا ہن اسد بھائی بیٹھن اے اکل قاری صاحب میں تواڈے نال بڑی محبت ہے میں تواڈا بڑا ادب کرنا میں آکھا پانی دی بوتل چاہ دے تے آکھن نہیں ادب بھی کردا محبت بھی کردا پر اکھ کوئی نہیں میں لگنا بڑی محبت ہوئی محبت ہے ہی او دی دلیل یہ ہے کہ جی دے نال محبت ہوے بندہ او دا اکھ لگے بولو بندہ او دے آنکھیں لگ جائے کہ آج انشاءاللہ وعدہ کر دیو انشاءاللہ نماز پڑھ سو گئے ہون ہاتھ ہوڑی ہو گئے ٹھلی ہو گئے بلوچ زبان خان زبان اللہ تو انہوں برکت دے گئے تے بڑی سونی محفل کرائی نے تے الحمدللہ اتھائی تو اڈے اس بھینی دی اس علاقے دی جڑی مسجد ہو دے زور اسی پڑھ کے آئے ہیں کہ اثر بھی ان جا کے پڑھنی ہے پر گزارش اے وے کہ نماز چھڑنی پیر سیال دا کی وظیفہ ہے نماز دی پابندی ایک تسبیح نماز تو بعد درود شریف دی ایک تسبیح یا کریم دی تے جنہ پیر دا سبق پکایا ہے او ایتھے بھی کامیاب او قبرچ بھی کامیاب او حشرچ بھی کامیاب تے اس سبق نو یاد ہے تے آج لائی توجہ ہے میرے بھائی ایک گلہ یاد رکھ سو کہ کوئی نہ یعنی رومن ہمدا ہے ساڑیاں سڑکاں آباد ساڑے بازار آباد ساڑیاں مارکیٹاں آباد ساڑے گراؤنڈ آباد پر مسجد غیر آباد توجہ ہے میرے بھائی میں ایک جملہ آکھاں 72 جنازے کربلا وچ اٹھے 72 تے دیگر ویلے میرا حسین شہید ہویا ہے بہن زینب دیگر بھی پڑھی بہن مغرب بھی پڑھی بہن سوتے دی بھی نماز پڑھی میں انہیں اور کیڑا جملہ آکھاں کہ تو اڈے دل چھ لفظ اترن اے میں ہاتھ بنی بیٹھا ہی نے اوہ 72 جنازے کہ بہن بھرا دی لاش نو میں دی پئیے پترہ دیاں لاشاں میں دی پئیے بیراما دیاں لاشاں میں دی پئیے مدریاں دیاں لاشاں میں دی پئیے کہ اس راتی بھی حسین دی بہن تہجد بھی نہ چھوڑی تہجد بھی پڑھیا تہجد بھی نہ چھوڑی اللہ پڑھی تے دمی جدو ہوئی نا 11 دا دے ہویا 11 دی رات گزری تے کو 11 محرم نو امام حسین دی بہن بیمار زین العابدین نو پر میں پتر زین العابدین بانگ پڑھ
زین العابدین کیا کل تک علی اکبر پڑھیا تے میرے بابے جماعت کرائیا ہن تے میں ایک بیمار ہاں یا تسی ہو سیدہ زینب پر میں پترا بانگ تو پڑھ اسی بیبیاں تیری مقتدی بن جسے کربلا وچ بھی نماز چھڑنی نہیں اللہ اللہ میرے کو اس تو بعد لفظ کوئی نہیں بھی رو اے رونا جو روم دی ہو یار برکت نہیں رحمت نہیں گھر وچ برکت نہیں برکت کی بھی ہونی ہے اللہ دا ذکر کیتے ہیں برکت ہونی ہے قرآن پڑھے ہیں برکت ہونی ہے درود پڑھے ہیں برکت ہونی ہے اللہ فرماندا تبارک الذی بیدہ الملک تیرے رب دی ذات برکت والی ذات ہے تبارک اسم ربک ذو الجلال تیرے رب دا نام برکت والا ہی جدوں تو رب دا نام لے سے رب دا ذکر کر سے رب نال اپنا تعلق جوڑ سے نبی پاک دا غلام بن سے ساریاں برکتاں تیرے گھر آ جائے آخری جملہ میں پیش کرنے لگا توجہ ہے میرا توجہ ہے نا اے صبح دی نماز ویلے بسترے تے نماز نہ گزاری کرو ساجرے اٹھے کرو میں جملہ جگہ جگہ تے آنا قاری صاحب سواری نزدیک ہے صبح دے ٹائم اگر تواڈے بوبے تے کوئی منگتا آ جاوے ساجرے تے آ کے آکھے یار چنگی ماں دا پتر ہے چنگے خاندان دا بندہ ہے تے میں تیرے بوبے تے آیا بڑی امید لے کے اے میری مشکل ہے تے مدد کر تسی خالی لوٹی سو تسی اکسو یار بڑی امید لے کے ساجرے میرے بوبے تے آیا ہے تے پریشان ہے تسی افس پہ توفیق مدد کر سو ہن اگلا جملہ سنو جے بندے تے بوبے تے بندہ آوے ساجرے تے او خالی نہیں لوٹاندا تے جے رب دے بوبے تے بندہ چلا جاوے تے سر سجدے وچ رکھ کے آکھے میری اے بھی لوڑ ہے میری اے بھی لوڑ ہے میری اے بھی لوڑ ہے میں تیرے بوبے تے آیا بیٹھا مولا کرم کر خدا دی قسم میرا رب کی بے خالی لوٹے رب دا بوا نہ چھڑو رب دے بو اے ساڈے جتنے ولی ہیں سیال شریف دربار شریف دے نال مسجد کولڑے شریف دربار شریف دے نال مسجد منڈیر شریف علی پور جس دربار تے جاؤ سلطان باؤ کلندر پاک سارے درباراں دے نال مسجداں اے اشارہ ہے اے درباراں والے مسجداں آباد کیتیاں رب انہاں دے مزار آباد اللہ تعالیٰ تھوڑی میری حاضری قبول فرمائے اسد صاحب کو اجازت لے کے ایک چھوٹا جا بچہ میرے نال ہے طالب علم او تھوڑی جی تلاوت چکر سی تسی محبت نال سن لو تو پھر اگلا اعلان اسد صاحب آج